مسجد اندر جماعت ہو رہی اے، اک جوان مسجد اندر آ گیا اے، موبائل ہر بندے دی جیب اندر ہوندا اے، او وی آ گیا مسجد اندر۔ چاہیدا اے، میں وی کہنا، مسجداں چ لکھیا وی ہوندا اے، مسجد چ آؤ، موبائل بند کر چھڈو، نہیں چلانے چاہیدے۔ جدوں اللہ دی ذات نال رابطہ کرنا، فیر دنیا نال ختم کر چھڈو۔ پر انسان جو ہویا، کل بنی آدم خطاء، بندہ جو ہویا، انسان جو ہویا، بندہ بھل جاندا اے۔ اوہنوں بھل گیا موبائل بند کرنا، تے اوہنے نماز دے اندر دو چار کالاں آ گئیاں، تے فیر جان دیو کی ہوندا اے نماز توں بعد۔ بابے جناب دوں سلام پھردا اے تے بابا اوہنوں آہندا، توں بڑا وڈا بے ہدایتا ایں، تینوں حیا ہی کوئی نہیں، توں کاہدا مسلمان ایں؟ مسیتے آ کے وی تہاڈے موبائل بند نہیں ہوندے، تینوں حیا نہیں آندا؟ خبردار، ساڈی مسجد وچ اگے توں نہ آویں، کیویں دا توں بندہ ایں؟ ساڈی ساریاں دی نماز خراب کر چھڈی اے۔ او بابا جی، انج نہ بولو۔ اکھے میں کیوں نہ بولاں؟ کئی بابے وی چودھری ہوندے نا مسیتاں دے۔ اوہنے جناب بڑیاں گلاں سنا، اینیاں گلاں سنائیاں، او ہتھ بنھ کے آہندا، جی غلطی ہو گئی، میں دوبارہ آنا ہی کوئی نہیں تہاڈی مسجد اندر، کوئی نہیں آواں گا دوبارہ۔ اوئے میرے نبی پیشاب کردا بندہ نہیں بھجایا، تسی نماز پڑھدا بھجا لیا اے۔ ایہہ کاہدا تربیت دا انداز اے؟ تربیت انج نہیں کرنی۔ اللہ اکبر۔ یار میں، اب پتہ اے تہانوں، جدوں موبائل کسے دا وج جائے نا نماز دے اندر، اوہنوں نماز بھل جاندی اے، اوہنوں فکر ہوندا اے بھئی نماز توں بعد نمازیاں میرا بنانا کی اے، میرا بنے گا کی؟ قاری صاحب وی میرے تے فتوے لانے نیں تے بابیاں تے ڈنڈے چک لینے۔ اوہنوں ایہہ فکر پے جاندی بھئی کی بنے گا۔ ہن انسان بھل گیا وچارا، او اپنے آپ وچ ہی اینا شرمندہ ہویا بیٹھا ہوندا نماز توں بعد بھئی یار کم بڑا غلط ہویا، نہیں ہونا چاہیدا سی۔ تے ضرور تسی اوہنوں طعنے مار کے بھجانا اے مسجد وچوں؟ اوہنوں اچھا پیار نال کہیا جائے، بیٹا تھوڑا جیہا خیال کریا کرو، او دوبارہ ضرور خیال کرے گا اس بات۔ او کوئی کافر تے نہیں اے بھئی جیہڑا ضد کر جائے گا اس گل تے تہاڈے نال، تسی لڑ کے اوہنوں بول بول کے بھجا دیندے ہو مسجد وچوں۔ نہیں، نہیں، اللہ دے بندیو، تربیت دا سوہنا انداز اپنانا اے۔ میرے نبی دے سامنے بندہ مسجد نبوی وچ پیشاب کر رہیا اے تے میرے نبی نے بولیا نہیں، میرے نبی نے ماریا نہیں، میرے نبی بھجایا نہیں۔ بندے بڑے موجود سن، صحابہ پہلے غصے اندر سن۔ حضور فرماندے، چکو اس بندے نوں تے سٹ آؤ مسجد توں باہر۔ اوئے نہیں، نہیں، میرے نبی سینے لایا اے، میرے نبی بھجایا نہیں۔